جان میں سوکھے تو بین کر لواں اے اگر مجمع نہ ہوندا اے جید ازادار میری نظر دے سامنے نہ ہوندے سید زادے اگر تسی سید موجود نہ ہوندے تے ممکن آئی رانا صاحب میں جملہ نہ پڑھا ہون پڑھنا چاہنا شبیر غریب کیوں ہے اکبر دی برچھی کڈیستان غریبے نہیں قاسم دے ٹکڑے چاہستان غریبے نہیں غازی دیاں کٹیاں ہویاں بائیں چاہیاں زتان غریبے نہیں ہتھاں تے اصغر کو حیازتاں غریبے نہیں حسین غریب تائیں ایڈا غریبے مدینے وے داریا اکھی دے سامنے ماں مرین دی رہی کربلا وے داریا اکھی دے سامنے دھی مرین دی رہی جڑے ویلے خنجر تھلے تڑپ کے آدھائی غازی میری دھی چھڑا ہویا بعد میری اللہ راس نپلو چھوڑ دے ماں یا بھی چھوڑے دے دو جملے پڑھا چاہ پتہ نہیں میر صاحب میرا کیوں اس بی بی نال وکھرا جا توسل ہے میرا دل کردائی کہ میں بھی چھوڑا پڑھا اور مالک چاندیان شاید اتھائیں پڑھا چاہ وگرنہ محرم زیادہ پڑھیں دے میرا دل لائی اتھائیں پڑھا چاہ جوان ماتمی کرے محرم دی مجلس اگر محسوس کرو تے پھر میں کردہ وین غازی تسلیاں حسین غازی نو کنجیاں چاہ کے کھلیائی دروازے تے شبیر دا راو ہوا روندہ روندہ حسین دھی کو لو لگیا ہے پیو دے پچھے ٹور کے آدھیے وے عرشاں دا نواب بابا ممی تیری کو جو لگنیاں آدھیے وے بابا میری ماں بلے جا کوئی نو آدھیے وے بابا دھیاں اوانی جڑیاں نال سردار سید جو قربان ہو جاواں بسم اللہ کرا رنگ ہو رے مجلس دبا خدا انج لگ دے جی میں محرم دی مجلس ہوئے تسی ڈھیر جوان ہو تشیعی نیاز حسین ہر بندہ میرے الوے کھیت میں وین کرا شبیر آخر پیو آئی رک گیا ہے رک کے حسین دھیدے سیر تے ہاتھ رکھے ہے سیر تے ہاتھ رکھے آدھے میرا پتر حوصلہ کر بڑے لمے سفر نے تے تو بیمارے کیڑا اکبر دا ماتمی ہے جڑا اکبر دی بھین دے وین تے ماتم کر دیا اورا میرے علوے کے شبیر گل کر کے ٹریا ہے ٹر دے پیو دیا پیران تے ڈھے پئیے رو رو کے ادیے ہن اوکھے سفار ہو سہراواں دے تینوں کوئی تکلیف فنا دے سا بی بی ادیے میں شوق قبر دی ہائیو شادی دا میں پیدل ٹر دی میں نو ہاتھ نہ بنو بابا ہاتھ نہ بنو جڑے بندے تیاری تینج رون دینا اللہ جانے ضربہ تے کی میں رون دے ہو سڑا تُسی ڈھیر جوان ماتمی ہو جانا ملو تو نکبر دا واسطہ ماتم کرو تو میں وین وط کر دینا پیو دے پچھے پچھے ٹور پئیے وینیو کرداں پر سمجھا کے کرداں نکی جائی چادر زمین تے خط چھک دیاں دیئے تے رو رو کے آدھیے وے سونے سجاد دا بابا وے معصوم دا بابا وے اکبر و اصغر دا بابا وے بنری دا بابا میں شوق قبر دی ہائیو شادی دا بابا پیدل ٹر دی میں حالوئے سید زادیاں اجازت دیو تو میں وین کرداں اجازت دیو میں وین کرداں اچھا دی میں کر دینا وین ایو وین کرداں مگر سمجھا کے کرداں رضا اگر اس مجمع دے وے شوق جی کسے بندے نو سمجھ نہیں آئی میں بات سمجھا کے کرداں تسی میری زبانی سن کے رو پیو غازی تے ویدہ کھلاہا غازی دیوار تے ٹکر مار کے رونا شروع کیتا ہے پتہ لگا جو میری وجہ تو پیا رون دے غازی ال بھل پئیے دامن جہاد پا کے ادیے وے رلی ہوئی سید زادی دی دعائی وے شاللہ فضل نو سیرے پاویں وے میری سفارش کریں یا میں شوق قبر دی ہائیو شادی دا چاچا پیدل ٹر دی
ہو مینو شوق قبر دی کن کن اکھاں کن کن اکھاں کہندے کہندے ہاتھ نپو جتنی واری آکھو ایو پڑھا لکھ لکھ واری آکھاں ہر بندہ کرے ماتم دا پڑھدا رواں چاچا شوق قبر دی ہایو شادی ایڈا بچہ تے منہ دا ماتم او میرا پیو ماں پیو میرا چن ماں پیو نصیب ہوئے میرا ویر میں بسم اللہ کراں والدے ہاتھ نہ پیا پڑھیندا نہیں پیا با خدا ایک لازائن بہاؤ میرا دل لے میں اکبر نال بھی دیتا ایو پڑھا غازی نوا دیئے وے رلی ہوئی سید زادی دی دعائی بے شاللہ فضل نو سیرے پامے میں نو شوق قبر دی ہایو شادی دا چاچا پیدل ٹر دی ایک باری ہاتھ روکو تا جی سید جتنی باری آکھو ہر ازادار دا نوکران یار میں تے زاکری بھی چھوڑے دا بچہ پڑا غازی دا دامن اب کیا دیئے وے شاللہ فضل نو سیرے پاوے وے میری سفارش کرے یا میں نے شوق قبر دی ہایو شادی دا چاچا پیدل ٹر دی اگر ان ماتم تے جڑ گئے ہو وین ایو کرداں مگر سنبھال کے کرداں سیر دی چادر لائیے کمر نل چبت دیئے ایک ایک مامبل کو لان دیئے آدھیے میریاں پھپیاں میریاں ماما آلیا دے مامبل دا پاوا نہ پہ آیا آدھیے تمہیں تا غازی نو گانا بنیا ہاں او میری سفارش کرو میں نے شوق قبر دی ہایو شادی دا او میں پیدل ٹر دی حالوئے بات کراں وین اچھا دی کر دینا اچھا دی کر ایو کر دینا جی میرا نمازی ویر میں کر دینا جڑے دروازے تو حسین لگنا ہا جڑے دروازے تو حسین لگنا ہا اس سے دروازے دی چگاڑ تے ہاتھ رکھ کے بے گئی اوتھے شبیر رون دے ایتھے دھی رون دیئے حسین دے ونجن دے چگاڑ تے ہاتھ رکھ کے دیئے وے بابا شوق قبر دی ہایو شادی دا میں پیدل ٹر دی میں حالوئے او بندہ بڑا وڈا ہے جن دے کل ہاتھ آتے اس ماتم نہیں کیتا کرم دا ویلے چون ملک زوار جی پیر ناصر بخاری جی سید زادے میں تو ڈٹھی کھڑا ہاتھ چاہ کے اجازت دیو سید زادے ایو کرا ایو بینڈ کرا اللہ اکبر دن پیو تا دھی ملے پالن علی ماں کتھے کھلوتی آئی حسین گلہ پیا کردہ کانڈ دا اولا لے کے لگ گئیے پچھا ویکھے بغیر آگا دیئے آپ نایا ملنا میں نو اصغر ملاوے حالوئے کرم دا ویلا نے چونگ جھولی پھیلاؤ تے میں وین کردہ اوتھو شبیر نیڑے آیا ہے آخرو بھی پیوا حسین دے دو میں زانو زمین تے لگے بیٹھے حسین دا قد کھلوتی دھی دے برابر آیا ہے دھی دیاں موڑیاں تے ہاتھ رکھ کے آدھے ہون گل کریں امید لگ پئی شہد بابا من جاوے نکے نکے ہاتھ پیو دے چہرے تے رکھے رو رو کے آدھیے وے اکبر دا واسطائی وے اصغر دا واسطائی وے سونے سجاد دواز دائی وے ہاں دی تسکین مسومہ دواز دائی وے کمر دے زور غازی دواز دائی وے آلیہ بھین دواز دائی میں نے شوق اکبر دی سیر تے ماتم ہایو شادی دا میں پیدل ٹر دی میں نے شوق حالوئے
پیچھے تک کھلوتے ہوئے ازادار، پیچھے تک کھلوتے ہوئے ازادار، ہاتھ چاہ کے اجازت دیو، اے علم دی قسم ہے میں اٹھان واسطے نہیں آیا، میں روان واسطے حاضر ہاں، بالکل نہ اٹھے آئے، ماتم جتنا کرو بے کے کرے آئے، لیکن وین میں چانا تو کلے جے تو ہانج منگے پھر وین کرا۔ شبیر آدھے اپنی چھڑائی آئی غریب بابے دی نہ سن سے آدھیے میں تا سکھ دی ودیاں میرے نال کچھ بولے آ۔ شبیر دھی دیاں موڑیاں تے ہاتھ رکھے آیا، رو رو کے آدھے میں نے قسم ہے ماں دی ہائیو چادر دی ہو جدا اکبر نو پرنے سا آدم تو گھن کے ہائیو نانے کائیں اے دے کول جان جی بل ویسا کوئی نہیں ہو بندہ شیعہ جندہ ہاتھے دے اس ماتم نہیں کیتا۔ شبیر دھی البائی ودھائیاں رو رو گیا دے جدا جانج چڑھ سی ہوئے علی اکبر دی نہیں اے دے ہاتھ نپو میری چوتھی سطر سمجھو تو میں جاواں، چوتھی سطر سمجھو تو میں جاواں، ایک واری ہاتھ نپو ایک لحظہ بہو، ایک لحظہ بہو، ایک لحظہ بہو، اے دے بھی ہاتھ نپو ایک لحظہ بہو میں جاواں۔ مائک دی آواز کھول یار، میں ایک وین آکھنا چاہنا، پورا مجمع اکبر دا واسطہ ایک واری میرے الویکھے، پورا مجمع اکبر دا واسطہ ایک واری میرے الویکھے۔ کیڑا آزادار ہے جڑا ہاتھ رکھ دے تے ماتم نہیں کر سکدا۔ مجلس رضوان اے دے ڈھیر جوانو سامنے جوانو اے دے ڈھیر جوانے سید زادہ عظیم باپ دی تسی اولادو کسے جوان تے سید ماتم نہ کیتا۔ میں اودا اکبر دے پیو گے گلا کرساں چوتھی گل سمجھ میں ممبر سید نو دیواں۔ شبیر دے جدہ جانج چڑھ سی روکتے رل کے کریے ماتم جدہ جانج چڑھ سی علی اکبر دی میرے حلویکھی تینو موجزے نال وکھیسا ایک باری ہاتھ روک تے رل کے کریے ماتم اسی بھی تسی بھی رونا لے لوگا۔ شبیر قابو کر کے دھین سینے نہ لایا آدھے وعدہ ہویا جدو بھین بیرا دو میں مل جنسو تا ہاتھ برچی یا حسین ہو جدو بھین بیرا او دو میں مل جنسو تا ہاتھ برچی ہو جدو بھین بیرا دو میں مل جنسو تا ہاتھ برچی ہو جدو بھین بیرا۔ اچھا جی میں کر دینا وین ہر بندہ ماتم کرے جڑے اکبر دے ماتمیوں میں تا پڑھدا رواں۔ سیدہ دے جدہ بھین بھیرا دو میں مل لے سو او تا ہاتھ برچی ہو جدہ بھین بھیرا دو میں مل لے سو تا ہاتھ برچی ہو جدہ بھین اجڑے گھروں پہ ڈال کے شبیر نے نظر، اجڑے گھروں پہ ڈال کے